اگر وہ گھراں دے اندر رائج کر دیتا جائے پوری روئے زمین تے گھراں دے گھر سدھر جان گے، معاشرے دی اصلاح ہو جائے گی اللہ دے فضل نال، کدی گھر نہیں ٹوٹن گے اللہ دی توفیق دے نال۔ او عنوان ایک اسلام دی عظیم خاتون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی پاکیزہ ہاں جی منزہ مکرمہ اور جناب پاکیزہ مطہرہ ہاں جی انہاں دی سیرت بیان ہوئے گی اللہ دے فضل دے نال انشاءاللہ۔ ٹو دی پوائنٹ بات ہوئے گی، گل ہے ادھر ادھر ایک منٹ واسطے بھی نہیں جانی، توجہ فرمانا ذرا۔ میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد کہہ دو بھی سارے کہہ دو مل کے صلی اللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد، دل ٹھر جائے کلیجے ٹھنڈ پہ جائے، جناب دی طرفوں دروداں دی چھنڈ پہ جائے گی، اللہ منہ وچ کھنڈ پا دے گا، سبحان اللہ۔ جی میرے پیارے ویر ادھر توجہ تے فرما دیاں چلا جانا، میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان یعنی بارے بارے جائیے میرے نبی دی زبان مبارک چوں جڑے جملے نکلے نے کتنے پیارے، صحیح بخاری شریف دی حدیث ہے، یعنی 3432 نمبر حدیث میرے نبی نے فرمایا، اللہ اکبر، اور عن علی رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر نساء مریم ابنت عمران وخیر نسائها خدیجہ۔ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یہ روایت دا راوی کون ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، علی رب دے ولی، علی جنتی، علی شیر جلی، علی اللہ دے نبی فرمایا میرے بعد ہر مومن دا ولی علی رضی اللہ تعالیٰ عنہ۔ جی جی آج فرما دینے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ خیر نسائها مریم ابنت عمران، بہترین عورتاں جو اپنے زمانے دے اعتبار نال زمانے دیاں بہترین عورتاں جو مریم ایک بہترین خاتون سی، حضرت عیسیٰ دی والدہ اور عمران علیہ السلام اللہ دے نبی حضرت عمران علیہ السلام دی زوجہ محترمہ، سبحان اللہ اللہ اکبر، تے مریم دی امی عمران دی زوجہ محترمہ او بھی تے جناب اللہ اکبر بڑی ہی عظیم عظیم عورت سی نا، تے انہاں دی بیٹی حضرت عمران علیہ السلام دی بیٹی مریم، اللہ اکبر، جی جی مریم نو اللہ کلا تبارک و تعالی نے جناب دیکھو ہاں جی حضرت عیسیٰ عطا فرمائے، حضرت عیسیٰ بغیر باپ دے اللہ نے پیدا فرمائے، حضرت عیسیٰ دا نام آئے گا حضرت عیسیٰ بن مریم آئے گا، سبحان اللہ سبحان اللہ، اندازہ لگاؤ توجہ فرمانا ذرا۔ جی جی میرے پیارے ویر اللہ کریم نے اس عورت نو بڑا ہی عظیم بنایا، مریم دی شان اپنے زمانے دیاں عورتاں جو بڑی اعلیٰ، اور میرے نبی دا زمان آیا اپنے زمانے دیاں عورتاں جو خیر نسائها خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، بہترین عورت سیدہ خدیجہ۔ مختصر بات سے طرح ہی ہوئے گی، سیدہ خدیجہ 2 مرتبہ بیوہ ہوئیاں، توجہ نال بات سننے والی ہے، 2 مرتبہ بیوہ ہوئیاں، یعنی شوہر پہلا بھی فوت ہو گیا دوسرا بھی فوت ہو چکیا ہے، اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بڑھنے والی بیوی سیدہ خدیجہ ہیں جی مشہور تاجرہ ایسرہ عرب ملیکۃ العرب، اور جناب سیدہ خدیجہ طاہرہ مشہور سان، میرے نبی اعلان نبوت تو پہلے بھی امین صادق اور امین، اللہ کریم نے اس جوڑی نو ہمیں پور
پوری دنیا تے مشہور کروا چھڑیا امین اور طاہرہ، اس واسطے تاکہ امانت اور دیانت دا جی انہاں دی امانت دعارت دا چرچا زبان زبان تے جاری کروا چھڑیا۔ کیوں؟ اس واسطے کہ اس گھر دے اندر نبوت آنے والی تھی، نبوت آنے والی سی اس گھر اندر۔ اللہ کریم نے ایسا پاکیزہ گھرانہ او دا انتخاب فرمایا، اس گھر دے اندر اہل بیت جڑی اس گھر والی وہ بھی خدیجہ جیسی خاتون نو اللہ کریم نے منتخب فرمایا، اور جس دے نبوت نادر ہونی سی او امین صادق اور امین نبیاں دے امام آمنہ دلال حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم دا انتخاب فرمایا۔ جی میرے پیارے ویر، میرے نبی صلی اللہ علیہ وسلم جی غریب غربت گھرانے دے اندر بڑی زیادہ ہے۔ اس بات دا تو انو علم ہے، ابو طالب نے میرے نبی دی پرورش کی تھی ہے، ٹھیک ہے نا جی، اور غربت بڑی زیادہ ہے۔ ادھر جناب ابو طالب آکھ دینے بیٹے ہن جوان ہو رہے ہو، جوان ہو چکے ہو، اس واسطے کوئی کاروبار کرنا چاہیے ہے، یعنی تجارت دی پیشکش کی تھی ہے۔ ابو طالب نے آکھیا کہ جناب خدیجہ بڑی مالدار خاتون ہے جی، انہاں نال رابطہ کیتا جا سکتا ہے۔ میرے نبی عرض کردے نے چچا اگر مینوں خود طلب کرن، خود مینوں پیغام بھیجن تے میں حاضر ہاں، تے میرے نبی دی پھوپھی حضرت عاتقہ انہوں نے جا کے سیدہ خدیجہ نال بات کی ہے، ابو طالب دی ہمشیرہ، جی میرے نبی دی پھوپھی جان حضرت عاتقہ نے جا کے سیدہ خدیجہ نال گل کی ہے۔ سیدہ خدیجہ رضامند ہو گئیاں نے، نالے اے بھی بات آکھی اگر ایمانت دیانت دے لحاظ نال تیرا بھتیجا کامیاب لوٹ دائے دوسرے نالوں مزدوری زیادہ دیاں گی۔ اور نالے نے اپنے مشہور تے خاص غلام، بڑا دانات بڑا سمجھدار میسرہ غلام، یعنی میسرہ نو نال دیتا ہے، اور نالے تنبیہ کیتی ہے کہ انہاں نو رستے اندر کوئی کسے قسم دی تکلیف نہ ہوئے۔ الغرض میرے تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم میرے نبی تشریف لے گئے۔ سبحان اللہ، دیکھو کتنے وقار نال میرے نبی نو اللہ نے اس کام سے بھی لایا۔ جی میرے نبی تشریف لے گئے، سیدہ خدیجہ نے پردے در ہو کر کے ضروری اشیاء دے بارے اندر مطلع فرمایا، یعنی چیزاں دی ڈیٹیل دسی ہے کہ اے مال اس طرح فروخت کرو گے، انج فروخت کرو گے، مال انج دا انج کیپیسٹی دا ہے، یعنی ساری دی ساری کچھ وضاحت فرما چھڑی ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں مہار پکڑی، اونٹاں دی قطار دی، اونٹاں دی مہار پکڑی ہے، ادھروں سارے دا سارا جناب پورے دا پورا مکہ شہر اور جناب میرے نبی دے عزیز و اقارب جمع ہو گئے نے۔ جدوں مہار میرے نبی نے مہار پکڑی ہے، ادھروں جناب اللہ اکبر اللہ اللہ اللہ، عاتقہ نے ویکھیا تے بے اختیار رون لگ گئیاں، روندیاں ہچکی بند گئی ہے، انہاں دے آنسو سن جڑے تھمنے دا رکنے دا نا نہیں لے رہے سن، بے اختیار بول پئیاں، کہہ دیاں نے اے عبداللہ خاک لحد وچوں اپنے سر نو نکالو، اپنے بیٹے دی بے بسی دا عالم تے ویکھو نا، جی اپنے بیٹے دی یتیمی نو ویکھو نا، اے عبدالمطلب اپنے مدفن چو باہر آؤ، ویکھو جنہاں نو تسی بڑے ناز نال پالیا سی، او دے انہاں دا ویکھو تے صحیح حال، ایک غلام دی طرح کیویں اونٹاں دی مہار نو پکڑے ہوئے ہے، سفر واسطے تیار ہے۔ اے آمنہ اپنے لخت جگر دا حال تے ویکھ، او دی غربت دا عالم تے ویکھ لو۔ ابو طالب دی آنکھاں آنسواں نال بھیجیاں ہوئیاں، پرنم آنکھاں نے بار بار کدی آپ دے چہرہ انور وال ویکھ دینے، کدی اپنے آنسواں نو بونج رہے نے، تے ابو طالب رکت امیز منظر ہے، بھیگی ہوئی اکھاں دے نال ابو طالب اٹھے
اگے ودے تے اپنے بھتیجے دی پیشانی تے بوسا دیتا ہے اور نال ہی جناب اکھاں چوں آنسو چل گئے نال سالارے کافراں نوں آکھ دینے اس یتیم دا خیال رکھنا ہے اس یتیم دا خیال رکھنا ہے ابو طالب نو کون دسے ابو طالب تیرا بھتیجا محمد دا جا کیلا نہیں ہے تیرے بھتیجے سونے محمد نال او دا رب اللہ اکبر جی جی میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دی اس روانگی دے مندر نو کسے نے کیا خوب آکھے آئے جناب اللہ اکبر کسے شاعر نے کمالا ہی کر دیتیاں وہ اونٹوں کو مکہ سے لے جانے والا پیادہ در شہر تک آنے والا ہوا گلبان اپنی امت کا آخر ہوا گلبان اپنی امت کا آخر ملی خدمت اس کو شفاعت کی آخر وہ غربت میں رہ کر بسر کرنے والا وہ بے ماں بے باپ ماں کے گزر کرنے والا وہ ہر شخص کے دل میں گھر کرنے والا جی خیانت سے بالکل حذر کرنے والا حذر دا مطلب ہے بچنے والا خیانت سے دور رہنے والا وہ ہر شخص کے دل میں گھر کرنے والا وہ خیانت سے بالکل حذر کرنے والا امین اور امانت عرشی کا حامل امین اور امانت عرشی کا حامل میرے نبی متین اور حفظ شرافت میں کامل مہار اونٹوں کی ہاتھ میں اپنے لے کر جانب چلا جانب شام محبوب داور فرشتوں نے کی عرض اے رب اکبر یہ کس حال میں ہے جناب پیغمبر ہوا حکم یہ گرگ ہے پیغمبری کا یہ جو ہوا حکم یہ گر ہے پیغمبری کا یہ آغاز ہے شیوائے رہبری کا میرے نبی صلی اللہ علیہ وسلم کو لو میسرا غلام نے مہار پکڑ لئی میرے نبی نو اونٹ تے سوار کرا چھڑیا حضرت سوار ہو گئے میسرا نے مہار پکڑ لیے قافلہ سوئے شام رواں دواں گئے مصر دے اندر ایک علاقے دے اندر کافر نے پڑاؤ ڈالیا ایک درخت دے نیچے جا کے رکے بس قافلہ رکے آئے ادھروں ایک کٹیا جو راہب نکلیا دوڑیا آیا اوتے ہاتھ اندر کتاب ہے کدی کتاب وال ویکھدا ہے کدی بار بار آقا دے چہرے وال ویکھدا ہے جس لے انہیں پورا جائزہ لے لیا او دیاں کتاباں چ لکھیا ہویا ہے او جڑا آخر الزمان پیغمبر آئے گا او اس درخت دے نیچے پڑاؤ ڈالے گا قیام کرے گا اور میریاں کتاباں چ لکھیا ہویا ہے جناب او پیغمبر نبی آخر الزمان پیغمبر ہوئے گا جدوں نو پورا یقین ہو گیا کہندے نے قافلے والے مبارک ہوئے ہستی آخر الزمان پیغمبر نبی آخر الزمان آخری نبی ہے اے آخری نبی جڑا تو آڑے کو لایا ہے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے اندر گائی کر رہے ہیں کہندہ لوگوں میرا مشورہ جے ایدہ خیال کرے آجے مت کوئی کسے نو علم ہو جائے تے نقصان پہنچاوے جی اور بہت زیادہ متاثر ہویا ہے اے جناب کہندہ ہے میں تے مدتاں گزر گئیاں جدوں دا میں کتاباں پڑے آئے میں تے کٹیا بنا کے جھونپڑی بنا کے اس ہستی دا انتظار کر رہا سا آج اللہ نے میرے باغ جگائے اس ہستی دا دیدار اللہ نے میں نو اپنی آنکھاں نال کروا چھڑیا قافلے والے انو یقین ہو گیا اور خطرہ بھی نہ لائق ہویا وہ دیاں گلنا سن کے نے راہب دیاں اہلِ قافلہ بڑے متاثر ہوئے تے انہاں نے خطرہ لائق ہویا کدرے پیارے نبی نو کو نقصان نہ پہنچے
اوتھے ہی شام جان دی بجائے مصر دے بازار اندر ہی مصر وچ ہی اپنا مال فروخت کرنے دا پروگرام بنایا اوتھے ہی مال لگ گیا لوگ مصر دے لوگ آندے نے اللہ ایسے منڈی دے اندر ایسے مصر دے بازار اندر ایک پیغمبر آیا سی بکن واسطے فروخت ہونے واسطے اے پیغمبر آیا اپنا مال بیچن واسطے لوگاں نے جو ہی ویکھیا حالانکہ مصر دا حسن بڑا مشہور سی سارے دے سارے حسن والے ویکھدے نے مال لین واسطے آئے نے مگر مال نو کوئی نہیں ویکھدا ہر کوئی ویکھدا ہے تے مال والے نو ویکھدا ہے میرے نبی دا مال سارے دا سارا ہاتھوں ہاتھ فروخت ہو گیا چند لمحیاں دے اندر صفائیاں ہو گئیاں بہت زیادہ نفع بھی ہویا ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے اب واپسی آ کے رپورٹ دیتی ہے واہ میرے نبی دی امانت دیانت شرافت نو ویکھ کے سیدہ خدیجہ نے نکاح دا پیغام کھلایا اس بات دا علم ہے نا جیڑی عورت سیبہ ہے جی باکرہ نہیں باکرہ تے کواری نو کہندے نے نا جڑی بیوہ ہو چکی ہے یا متعلقہ ہے وہ اپنے نکاح دا پیغام کھلا سکتی ہے لیکن او دا بھی وکیل ہوئے گا او دا بھی نکاح دا ولی ضروری ہے او نکاح دے ولی تو بغیر نکاح نہیں ہوئے گا یہ بات پکی ہے اے نہیں پیغام کھلانا کنواری عورت نہیں پیغام کھلا سکتی البتہ والدین انتخاب کر لیں اگر انہوں رشتہ بارے نہیں رشتہ پسند نہیں ٹھیک ہے جی وہ عورت انکار کر سکتی ہے بچی بول پوے اگر چپ ہو جاندی ہے نہ ہاں نہ نا تے کواری بچی دا خاموش رہنا ہی رضا مندی ٹھیک ہے بھائی اے مسئلے ادا غور کرو اے جڑا سلسلہ شروع کر دیتا ہے نا کہندے نے عورت نو حقوق ملنے چاہیے نے او جڑیاں اس طرح دے حقوق لین والیاں والدین دی عزت نو انہاں دی پگ نو پیراں دے تھلے روندن والیاں ذلیل و رسوا کرن والیاں انہاں نو عزت کدی ملی اکثر 95% جیڑے خود اپنی مرضی دے رشتے کیتے ہوندے نے ہاں جی اور جناب اپنی پسند دے جناب جیڑے ہاں جی کورٹ میرج جنوں بولدے نے 95% طلاقاں تک نوبت پہنچ دی ہے جاؤ ریشو بالکل اخبارات دے اندر موجود ہے جائزہ لیا ہے بڑیاں جناب تنظیمہ نے اللہ اکبر میرے پیارے ویر غور کرے اجے ادھر ویکھنا میرے نبی نو پیغام کھلایا میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نکاح ہویا میرے نبی صلی اللہ علیہ وسلم اجلائی روسی دے اندر داخل ہوئے میرے نبی سب تو پہلی بات کر دینے آپ فرما دینے خدیجہ شاید میرا تیرا نباہ نہ ہو سکے حضرت خدیجہ ایک گل سن کے کہہ دیا نے سونیا انج کیویں آ گئے ہو میں تے توانو رب کل منگ کر کے لے آئے انج کیویں فرما گئے ہو میرے نبی فرما خدیجہ تو ایسا یا رب ملیکہ تولا رب تیرے کول کروڑوں دیناراں دا مال ہے میں نہ میرے کول مال ہوئے میں شاملہ پوڑ دیواں غریباں مسکیناں محتاجاں نو ونڈ دیواں میرا دل کرے میں خرچ کر لگا تیرا دل نہ کرے میری تیری آن بان ہو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نہ تو میں تیس گردی دریز اندر پیری بادج رکھیا سی پہلے اپنی اللہ نال وعدہ کر لیا سی اللہ اے مال میرا نہیں ہے مال تیرے محمد دائے جتے چاون خرچ کرن میں نے کوئی اعتراض نہیں ہوئے گا جی میرے نبی صلی اللہ علیہ وسلم فکر معیشت و آزاد ہو کر کے میرے نبی قوم دے غم دے اندر متفکر رہنے لگ گئے متفکر فکر مند رہنے لگ گئے میرے نبی صلی اللہ علیہ وسلم پریشان رہنے لگ گئے اللہ اے جڑی قوم شرک دے گھڑا ٹوپ اندھیریاں دے اندر غرق ہوندی جا رہی ہے کی بنے گا اس قوم دا میرے نبی گوشہ نشینی اختیار کر لگ گئے میرے نبی جاندیاں کویا غارے کھلانو جاندیاں ہویا سیدہ خدیجہ نو فرما دے خدیجہ میرا سامان کو ستو وغیرہ تیار کر دے ہو خدیجہ اے نہیں پوچھ دیا سونیاں کتھے چلے ہو کی کرنا ہے نانا ادھر حکم ہوا ادھر حکم کی تعمیل ہو جایا کرتی تھی
ایک پاسے حکم سبحان اللہ ایگو جیاں بیویاں بہت بڑے کسے کامیاب بندے دے پیچھے کسے کامیاب عورت دا ہاتھ ہویا کر دائے اللہ نے ایسی عورت دا انتخاب فرمایا میرے نبی نو اللہ نے کامیابیاں دے منادہ کامیابیاں دیاں منزلہ عطا فرمائیاں انہاں نو میرے نبی نے سر فرمایا ہے میرے نبی فرما دے خدیجہ تیاری کر دے میرا سامان کوئی تیار کر دے خدیجہ ستو نال بند دے دیاں کھجوراں تھیلی چ پا کے تھما دے دیاں چنے بن کر کے نال دے دے دیاں ایویں مشکی دے اندر پانی بھر کر کے دے دے دیاں اللہ دے نبی کئی روز تک غارے خیرہ اندر اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے میرے نبی دی عمر مبارک 40 سال ہوئی ہے اللہ دی رحمت جوش اندر آئی اللہ دی رحمت اللہ نے فرمایا جبریل جی رب جلیل جا جلدی نال جا جبریل میرے نبی دے ہیں جی جڑا غاراں وچ قوم دے غم اندر روندا پیا ہے جا کے ختم نبوت دا تاج پہنا دے حضرت جبریل آئے آ کے کہنے اقرا سونیو پڑھو اللہ دے نبی فرما دے ما انا بقاری میں کسی انسان کو نہ پڑھیا ہویا نہیں اے جے ترجمہ ما انا بقاری اے نہیں ترجمہ پڑھے گا میں پڑھیا ہویا نہیں ما انا بقاری میرے نبی فرما رہے نے میں کسی انسان کو نہ پڑھیا ہویا نہیں حضرت جبریل میرے نبی نو سینے نہ لگایا تے گھٹیا ایویں جناب سینے نال لا کے گھٹ دینے دبوچ دینے اللہ دے نبی فرما دے رہے بخاری شریف دی حدیث ہے حتی بلغ من الجہدہ گھٹیا تے چنگی طرح گھٹیا میرے نبی دوسری مرتبہ بھی پڑھنے دا کیا جبریل نے گھٹیا تیسری مرتبہ بھی میرے نبی نے کوئی جواب دیتا ہے مانا بقاری جدو جبریل نے چھڑیا تو میرے نبی نے ایٹومیٹک ہی آج خود پڑھنا شروع فرمایا ایک نقطہ ہے جدو تک جبریل میرے نبی نو پڑھاتا رہا میرے نبی نے نہیں پڑھیا جدو جبریل نے 3 ویری پڑھانا دا پڑھنے دا آقا کے چھڑیا تے میرے نبی نے کیوں پڑھیا کیوں جی پڑھان دے رہے جبریل تے کیوں نہ پڑھیا تے جدو چھڑیا تے کیوں پڑھیا کیوں جی یہ سوال ہے نا ایک کوئسچن جی کل نو کوئی مرزا غلام احمد قادیانی دجال نو نبی منن والا دجال تے مرتد ناک دا پھرے ساڑھے نبی بھی کسے دے پڑھایا پڑھے تو آڈا نبی کسے کو ہاں جی پڑھ لیا تو آڈا نبی وہ بھی تے کسے دا پڑھایا پڑھے آئے ساڑھے نبی نے کسے کو پڑھ لیا تے تاکی ہویا اللہ دسنا چاہتے ہیں لوگوں جدو تک جبریل پڑھاؤں دا رہا میرے نبی نے نہیں پڑھیا او پڑھیا جدو میں رب نے پڑھایا واہ سبحان اللہ کمال جی ادھر دیکھنا میرے نبی نے پڑھنا شروع فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم اللہ اکبر حضور پڑھ دے جا رہے ہیں میرے نبی پہلی وحی تو بارک ہوئے حضرت گھبرائے پریشان اے کون ہے جڑا کہندا ہے اقرا اے کون ہے جڑا مینوں کٹدا پیا اے کس طرح میرے الفاظ جاری ہو گئے زبان تے سبحان اللہ میرے نبی گھبرائے پریشان نواں معاملہ سی نا اللہ دے نبی نو پتہ ہی نہیں چلیا کہ عالم الغیب کون ہے بول ذرا کون اللہ تے کلا اللہ جڑا کلا سبحان اللہ جی میرے پیارے ویر میرے نبی پریشان کھوئے گھبرائے گھر تشریف لے آئے آپ فرما دے بخاری شریف دے الفاظ نے فرما دے خدیجہ زملونی
دوسری حدیثاں دے اندر آندا ہے دسیرولی خدیجہ میرے تے کمبل بوا میرے تے چادر اوڑا مینوں کچھ ہو چلی آئی خشیت علی نفسی مینوں اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے سیدہ خدیجہ میرے نبی تے چادر اوڑائے جا رہی نے نالے دلاسے دے دیاں گویاں کہہ دیاں نے انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضیف وتعین علی نوائب الحق اللہ اکبر میرے نبی سونے نو آگ دیاں نے سونیاں لوگاں نال صلہ رحمیاں کرنے والے یتیمہ دے سراں تے دست شفقت رکھنے والے مہمانہ دیاں مہمان نوازیاں فرمانے والے وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ سونیاں حق والے آدھا ساتھ دینے والے حق والے سچیاں دا ساتھ دینے والے گل سمجھا جے یہ بھی تے بہت بڑا اعزاز ہے بندہ سچیاں دا ساتھ دے وے اور دنیا دی حیثیت کی ہے دنیا دے پیسے لے کے لوگ جھوٹیاں دا ساتھ دین لگ جاندے نے قرآن دی آیتاں وی نال پڑھن لگ جاندے نے ایڈا ظلم تے ایڈا انہیر تائیاں تے ملک دی بربادی ہوئی پئی ہے کوئی معیار ساڈا بھی نیتے نہیں رہا نا جس پارٹی دی طرفوں مفاد مل جائے او دے نال ہی ہو جانا اودیاں ڈنگیاں بھی سدیاں کیتی جانے ہاں او دے جھوٹ بھی سچ منی جانے ہاں میرے ویر اپنے آپ نو درست کرنا ہوئے گا پھر اتلا معاملہ درست ہوئے گا ورنہ آوے دابا بگڑیا پہ ہے صدا بھگتو پھر صدا یہ تے صدا بھگتنا ہی ہوئے گی نا ادھر ویکھنا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو آکھ دیاں نے سونیا بلکہ میں تے بخاری کھولی ہوئی سی نا استاد جی تیج پڑھ دے سنا کہ بعد کلا واللہ ما یخزیک اللہ ابدا بلکہ میں بخاری کھولی ہوئی ہے الفاظ ترجمے دے حضرات ٹھیک ہے میں غلط نہیں کہہ رہا ترجمے دے حضرات بالکل ٹھیک ہے کلا واللہ ما یخزیک اللہ ابدا یہ بعد وچ پڑھیا جا سکتا ہے لیکن بخاری شریف اندر پہلے لفظ آندے نے خدیجہ گالی قسمہ تو چک دیاں نے کہہ دیاں نے کلا واللہ ما یخزیک اللہ ابدا سونیاں میں قسمہ چک کے آکھنیاں ایگو جے بندیاں نو اللہ ہرگز ضائع نہیں فرمایا کر دے اللہ ہرگز ضائع نہیں فرمایا کر دے میرے نبی صلی اللہ علیہ وسلم سونے پاک پیغمبر توجہ فرما دیا چلا جانا میرے نبی صلی اللہ علیہ وسلم نو تسلیاں دے دیتیاں گئیاں میرے نبی دے حوصلے بڑھا دیتے گئے چادر اڑا دیتی گئی یاد رکھو فیصل آبادی ہو الحرمین اسلامک سینٹر اندر تشریف لانے والوں میرے پیارے ویروں تے بھائی اور روحانی ماں بہنوں کدی غور کی تاجے میرے نبی صلی اللہ علیہ وسلم اللہ نے بیوی جو اجدی عطا فرمائی ہے بندے نو غم خار بیوی مل جائے تسلیاں دین والی حوصلے بڑھان والی دلاسے دین والی لاڈیاں لڈان والی بندے دی زندگی دے اندر اگر بڑے بڑے مشکل وقت بھی آندے نے بندہ تھکا ماندیا لڑیا بولیا باروں آیا ہوئے نیندرہ بھی تے گوڑیاں جایا کر دیاں نے سیدہ خدیجہ نے میرے نبی نو حوصلے دے دیتے تسلیاں دے دیتیاں میرے نبی دے حوصلے بڑھا دیتے گئے پیارے نبی نو لاڈیاں لڑا دیتیاں گئیاں اللہ دے نبی بھی لمبی تے گہری نیند سو گئے اللہ دے نبی سوتے ہوئے نے ادھروں عرش والے نے فرمایا یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر یہ چادر اوڑھ کر کے سونے والے پیغمبر اٹھ کھڑے ہوں لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے وَرَبَّكَ فَكَبِّرْ اللہ کی کبریائی بیان فرمائیے میرے نبی حکم سن کر کے اٹھے حضور ساری زندگی اٹھے ہی رہے الہ کلمت اللہ دی خاطر میرے نبی کمر بستہ ہو گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اللہ دے دین دی تبلیغ شروع فرمائی ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو تشریف لے جا چکیاں ساں ادھر ایک عورت آئی
میرے نبی نے اتنی زیادہ دی عزت فرمائی ہے، اتنی تکریم کیتی ہے سیدہ عائشہ عرض کردی نے سونیا یہ عورت قسمتاں والی خوش قسمت عورت کون ہے جدی نبیاں دے امام اتنی عزت کر رہے ہیں۔ اللہ دے نبی رو پے آقا فرماندے نے عائشہ تو نہیں جانتی اور اے تے حسانہ ہے خدیجہ دی سہیلی، اینو خدیجہ نال بڑائی پیار سی۔ میرے نبی رو پے اللہ دے نبی کتنی دیر آکھ دے رہے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو میرے نبی اتنا یاد فرمان دے قربانی دا گوشت جدو تیار ہو جاندہ اللہ دے نبی فرمان دے جاؤ سب تو پہلے خدیجہ دیا سہیلیاں دے گھر پہنچا کر کے آؤ، جاؤ خدیجہ دیا سہیلیاں نو دے کر کے آؤ۔ اللہ دے نبی ہمیشہ ہر سانس اندر اتنی عظیم غم خار بیوی نو بھلا نہ سکے، میرے نبی یاد رکھ دے سن ہر آن ہر موقع تھے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو انہاں دی سالی محترمہ میرے نبی دی سالی محترمہ حضرت حالہ بنت خویلد ملن واسطے آئیاں۔ سیدہ خدیجہ تے اللہ کل جا چکی ہیں سننا، آکے دروازے تے کھڑے ہو کے کہندیاں السلام علیکم یا اہل البیت، گھرانے والے ہو سلام ہوئے۔ میرے نبی آواز پہچان گئے، حالتی آواز اپنی سگی بہن سیدہ خدیجہ دے نال سیم ٹو سیم ملتی جلتی سی نا۔ میرے نبی فرما دینے تے حالہ ہے، اللہ دے نبی آپ دیدہ ہو گئے، آپ فرماتے حالہ ہے، اللہ دے نبی جی حالہ ہے تے پھر کیے اللہ دے نبی ہوئی تے اللہ نال کوئی غرض نہیں سی کہ بہن دا درجہ سی نا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمان لگے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت دی آنکھاں چو آنسو چل پے، آپ فرما رہے نے خدیجہ خدیجہ ہی سی۔ حضرت عائشہ فرما دیا نے مینوں تے علم سی خدیجہ دا ذکر چھڑ جاندا، اللہ دے نبی ختم کرن تے نہ آندے بند کرن تے نہ آندے، میرے نبی جا کی جا رہے ہیں۔ حضرت عائشہ فرما دیا نے میں پکیاں جیاں ہو کر کے حارس بدان واسطے اللہ دے نبی دا حوصلہ بڑھان واسطے میں آکھیا سونے کئی ہر ویلے خدیجہ خدیجہ لائی ہوندی ہے، خدیجہ بوڑھی عورت سی دنیا تو چلی گئی، انہاں تو بعد اللہ نے تو انہوں ود تو ود بیویاں تا فرما چھڑیاں۔ بس میرے نبی اتنی بات سن کے رو پے، اللہ دے نبی دی اچکی بدی ہوئی، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی آواز بلند ہو گئی۔ کتنی دیر میرے نبی روندے رہ گئے، کتنی دیر خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی، میرے نبی کتنی دیر خدیجہ دا نام لے لے کر کے روندے رہے۔ ادھر بعد میرے نبی خاموش ہو گئے، کافی دیر چپ رہنے دے بعد میرے نبی بولے، آپ فرماتے ہیں عائشہ خدیجہ تو بعد تے اللہ نے پوری دنیا دے اندر کوئی عورت پیدا ہی نہیں فرمائی۔ پھر میرے نبی رو پے، حضرت عائشہ فرما دیاں انجدہ منظر تے میں پوری زندگی نہیں ویکھیا۔ اللہ دے نبی دی آواز بلند ہو گئی، چہرہ سرخ ہو گیا، آنکھاں سرخ ہو گئیاں رو رو کر کے، میرے نبی ہچکیاں بند بند کر کے ڈسکیاں بھر بھر کے رو رہے نے، بلک بلک کے میرے نبی رون لگ گئے۔ حضرت عائشہ فرما دیاں نے ہن تے سوکن والی بات رہی نہیں، ہن تے رشک آ گیا، میری امی اکھاں چوں آنسو چل پے۔ امی عائشہ رو کے کہندیاں نے سونیاں آخر اسیویں تے عورتاں خدیجہ وچوں کیڑیاں خصوصیتاں سن جڑیاں ساڈے وچ نہیں نے، میرے نبی رو کے فرماتے نے عائشہ تو نہیں جانتی خدیجہ جدن میرے گھر اندر آئی او دی اتنی دولت اتنی امیر ترین عورت سی، بلا مبالغہ او دیکھ خیمیاں دیاں تناواں سونے دے قلعہ نال بنیاں جاندیاں سن، مگر خدیجہ نے میرے گھر آ کے پائی پائی اللہ دے نائے وقف تے قربان کر چھڑی۔ عائشہ میں او بھی دن ویکھے میری نازو نعم اندر پلی ہوئی خدیجہ شیبی ابی طالب دی گھاٹی اندر پتے کھا کے
گا کھا کے گٹھلیاں منہ چ رکھ کے چوس کے اللہ دے شکریہ ادا کیتے. خدیجہ نو میں دیکھیا خدیجہ جنگلی بیر منہ چ رکھ کے جڑی بوٹیاں سوا کے الحمدللہ کہدیاں پیاں نے. خدیجہ لوگ میریاں تکذیباں کردے سن, خدیجہ میریاں تصدیقاں فرما رہی سی. لوگ مینوں پتھر مار دے سن, خدیجہ میرے زخماں تے پھائے رکھ دی سی. خدیجہ دے مال نے مینوں بڑا نفع دیتا. خدیجہ خدیجہ میرے نبی فرماندے نے خدیجہ خدیجہ او میری عظیم بیوی ہے جدے جو اللہ نے اولاد والی نعمت مینوں عطا فرمائی. میرے نبی کتنی دیر روندے رہے. خدیجہ خدیجہ ہی فرما دے رہے کہ میری غزوہ بدر دے قیدیاں واسطے اصول پاس ہویا, آپس اندر مشورے سے بات پاس ہو گئی, فائنل ہو گئی کہ بدر دے قیدیاں نو رہا کر دیتا جائے. فدیہ لے کے آ رہے ہیں. ابو العاص بن ربی میرے نبی دی بڑی بیٹی سیدہ زینب دے گھر والے حالہ بنت خویلد دا بیٹا, حالہ دا بیٹا ابو العاص بن ربی, ٹھیک ہے نا. اللہ اکبر. میرے نبی صلی اللہ علیہ وسلم دا داماد سی. داماد بنیا ابو جہل دے ابھارن نال نا, وہ بھی آ گیا نال رل کے. کفار مکہ بدر دے میدان چ لڑتے زیادہ نہ سکیا, گرفتار ہو گیا جی. او دے جناب جدو فدیے دی رقم پوری جو نہیں ہو رہی, او دی باری آئی. حضرت زینب نو پتا چلیا کہ میرے شوہر دی فدیے دی رقم پوری نہیں ہو رہی. انہیں اپنا ہار جڑا سیدہ خدیجہ نے اپنی بیٹی نو گفٹ عطا فرمایا سی, گولڈ دا ہار, او جناب فدیے دی رقم پوری کرنے واسطے میرے نبی دی خدمت اندر کھلایا. جدو ہار سامنے آیا میرے نبی بھی ہمت ہار گئے. اللہ دے نبی نے اجہار نو ویکھ دے آئی, حضور دے آنسو نکل آئے. صحابہ ویکھ دے نے اللہ دے نبی پتہ نہیں کیوں رو پے نے, ہار نو ویکھ دے ہی رو پے. صحابہ بھی میرے نبی نو روندیاں ویکھ دے نے تے نال ہی رون لگ جاندے. یار ایسے دنیا تے انسان پیدا ہی نہیں ہوئے جڑے میرے نبی نال اتنی محبت کر دے نے. حضور نو مسکراندیاں ویکھ دے نے نال ہی مسکران لگ جاندے. حضرت نو روندیاں ویکھ دے نے تے نال ہی رون لگ جاندے نے. حضرت نے روندیاں روندیاں آنسواں دے نال فرمایا, صحابیو اگر مینوں اجازت دیو تے میں اپنی دھی زینب نو دی امی خدیجہ دی نشانی موڑ دیواں. میرے نبی دے صحابہ پہلے ہی رو رہے سن. عرض کرتے نے سونیاں مرضیاں تو اڈیاں نے جویں چاہو کرو, سانو کوئی اعتراض نہیں. آپ نے فرمایا نانا مرضی دی بات اس ویلے ہوندی ہے جدوں مشورے چ بات طے نہ ہوے. مشورہ ہو گیا تے ہن میں محمد اپنی مرضی نہیں کر سکدا. مرضی کرنی ہے, اللہ معاف کرے کدھر گل جاندی پئی ہے, مرضی کرنی ہے تے ساڈے لوگاں نے بڑے بڑے منصف لوگ مرضیاں دے قانون, مرضیاں دیاں تشریعاں, مرضیاں دا معاملہ کری جاندے نے. غریباں نو ماری مارے تے بڑے لوگاں دے نال جدروں پیسہ مل جاوے تے پیار ہی پیار. عجیب تماشا یار, میں نے سمجھ نہیں آندی. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ عرض کرتے نے سونیاں با خوشی تے رضا سے آگ رہے ہیں. سونیاں ہاں جی ہار واپس فرما دیو. میرے نبی نے روندیاں روندیاں ہار واپس فرمایا. کتنی دیر صحابہ فرما دے رہے, حضور فرما دے رہے خدیجہ خدیجہ ہی سی, خدیجہ خدیجہ ہی سی. میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدیجہ میرے نبی دی پاک باز بیوی غمخوار بیوی سیدہ خدیجہ ایویں کچن تو کھانا لے کے نبی دی خدمت اندر پیش کرنے واسطے نکلیاں. کتنا بڑا گھر ہوئے گا, نال ہی تے کچن نے 2 قدم دی بات ہوئے گی نا. نکلیاں نے تے اللہ نے ویکھیا, اللہ نو بڑیاں پسند آئیاں. خدیجہ میرے نبی دی خدمت اندر رواں دعائیں چل دی پھر دیئے. میرے نبی نے اللہ کریم نے فرمایا جبریل جی جی رب جلیل خدیجہ دے نبی کول پہنچن تو پہلے تو پہلے پہنچ جا, جا جا کے آگ. سونیاں اے خدیجہ گھنے گھنے تو آڈے کول آ رہی آنے. اُدھے ہاتھ اندر کوئی کھان پین دا سامان ہوئے گا, برتن ہون گے, کوئی کھانا ہوئے گا, کوئی پانی ہوئے گا. فَإِذَا هِيَ أَتَتْكَ جدو خدیجہ تو آڈے کول آوے فَقْرَأْ عَلَيْهَا السَّلَامُ مِن رَبِّهَا وَمِنِّي
وبشرها ببيت في الجنہ خدیجہ جدو تھوڑے کول آوے خدیجہ دے رب دا سلام آکھ دینا انج نہیں آکھیا محمد دے رب دا سونیا تسی اپنے رب دا سلام کہہ دیا جے نا نا فقرا علیہ السلام من ربی ہادی ضمیر مؤنث دیے خدیجہ دے رب دا سلام آکھ دینا جبریل کہہ رہے وَمِن لی اور میری طرفوں میں سلام کہہ دینا وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ جنت دے باغات تے محلہ دی بشارت دے دینا سیرت سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ